او مصر والے ہورا ہاتھ نہیں کٹے کی وجہ سی اور راہ وچوں قافلے والے پڑیا تے ٹکے بھا ویچیا کیا انہاں نو حسن دسیا توجہ نہیں فرمائی اراد کی ہے ہن ایتھے دو گلاں کرن لگا ذرا توجہ ایک گل کرنی ہے کہ ساڈے امام قرطبی نے فرمایا دیکھو توجہ انج لگدا ہے کہ یوسف علیہ السلام سونے بڑے مگر قدرت والا کسے تے حسن دا پورا ظاہر تے کسے دے اوتے تھوڑا ظاہر کردا جنہاں تے تھوڑا ظاہر کیتا سو کوئی ٹکے پا پیا ویچدا کوئی تکے کھوے تے جنہاں دے اگے پوری تجلی چ وکھائی سو اس نے یوسف دے وہ ہاتھ کٹ امام قرطبی نے فرمایا حسن محمدی بھی رب نے پورا ظاہر نہیں کیتا جے کردا جاتے تھڈو دنیا ویکھ ہی نہ سکتی میں آندا سائیں امام قرطبی نے گل کیتی کیڑی ایڈی وڈی گل کر دتی حسن اللہ تعالی نے ظاہر ہی نہیں فرمایا جے دے اگے فرما دیتا ہے توجہ نہیں فرمائی معلوم ہویا بھی قدرت کا نظام ضرور ہے اور شیر ربانی ہر بندہ ویکھ کے عاشق نہیں آشا پر جنوں اپنا آپ کچھ وکھا چھڈے وہی بے ہوش ہو کے ڈگ پیندا توجہ نہیں فرمائی پاک محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم گل دے بعد سونا یوسف علیہ السلام توجہ جدوں قحط پیا ہے فرمایا آ جاؤ گل مشہور ہے سرکار سامنے آئے 3 مہینے بھوک نہیں لگی 3 مہینے بھوک نہیں لگی اگے پیچھے ویکھ کے کیوں نہیں رجے اس لیے کیوں رجے نے سونے نے جلوہ حسن یوسفی ذرا اس رنگ وچ بکھایا کہ اگلے رج گئے 3 مہینے اور سجنا اس کا شان جسلے مرضی جتنا کمال حسن اپنا بخاوے شان محمدی عجیب پر قربان جاواں جنہ تے او شان ظاہر ہو جاندی ہے جنہ تے رب سونا تجلی ظاہر کرتا ہے پھر انج بھی ہو جاندا ہے کسے نوں سال بھوک نہیں لگدی کوئی زندگی بھاری رج جاندے نے جے کھاندے نے تے باہر لوکاں نوں وکھاون یا نبی دی سنت بناون ایتھے آکھدے نے 3 مہینے اے رجی خلقت او 3 مہینے رجی خلقت ویکھ یوسف کی کہانی 3 مہینے رجی خلقت او ویکھ یوسف کی کہانی او جنہ محمد عربی ڈٹھا او رج
کہہ دوئی جہاں کسے گل کی توجہ فرما مدنی پاک سرکار دے ہاتھ کوثر حوض کوثر دے سرکار کھلوتے ہونے پانی جنے پینے پانی جنے پینے پھر پیاس نہیں لگڑی ہن گلاں دو ہی نے ظاہری نظر رکھن ویکھن والا آکھے گا پانی نال لگ گئے نے حقیقت انا اعطینا کل کوثر تینوں ملیا ہے محبوبا بہانہ پانی دا ہے اصل تیرے حسن ہن اشارہ کی بندا انا اعطینا کل کوثر اساں تانوں کوثر دتا فصل لربک وانحر فصل محبوب شکر ادا فرما سن کوثر دتا لیکن وانحر جڑا اساں اس نو جمال تینوں دتا ہے اینو رکھنا وانڈ ون ہر قربانی کر اگاں دے ان شانئک هو المحبوبا جڑا تیرا دشمن ہوے گا وہی کوڑا ہونے حسن والے دا مخالف کسے کوڑے ہی ہونا ادھر ویکھ توجہ فرما گل لمبی نہیں کردا نقطہ عرض کرن لگا چند عاشق نے چند معشوق نے کہندے نے چند تے چند اور عاشق تے مور کیوں عاشق نے توجہ نہیں فرمائی چند تے عاشق مور کیوں عاشق نہیں اور جانور کیوں عاشق نہیں شمع تے پروانہ عاشق اور کیوں عاشق نہیں سورج تے کرکٹ عاشق اور کیوں عاشق نہیں اوے سیانے آندے نے مقناطیس لوہے نو چھکدا ہے سونے نو کیوں نہیں چھکدا حالانکہ قیمتی ہوے ہن ایتھے گل آ جاندی ہے حسن جمال کشش کی ہوندی کشش ہوندی لیکن کشش واسطے مناسبت ضروری مقناطیس دے لوہے دی مناسبت دی وجہ نال چھک بھاویں او قیمتی ہے سونا پر مناسبت نہیں چھکدا نہیں کی مطلب اللہ تبارک و تعالی نے ایدے تے او دے درمیان کوئی ایسا جوڑ رکھیا ہے جس جوڑ دی وجہ نال اونوں کا چھکدا ہے ہن چکور تے وچ اللہ تعالی نے چند دے نال پیار کرنی خاص مناسبت رکھی جدی وجہ نال عشق ہو گیا او پھر ویکھی رکھ لے رات گزر جاندی ہے جنہ چر ڈوبدا نہیں اکھ ہٹ توجہ نہیں فرمائی جنہ چر